بغیر اسلامی طریقوں سے اسلام نہیں آتا. دو حدیثاں سناونا، ایک اعلی حضرت کا فتویٰ سناونا. ایک حدیث مشکات کتاب الجہاد باب و آداب السفر، مشکات شریف. اج ہر فرقے والا دھرنا دیتی بیٹھا، کوئی کہندا میں کیڑا وا، کوئی کہندا میں کیڑا وا. میں دسنا چاہنا وا حدیث کی آندی ہے، تو کی کیا کرنا ہے؟ مغرب والوں کے لے لینا اور کہنا اسلام کی آواز اٹھا رہے ہیں. بغیر اسلامی طریقوں سے اسلام نہیں آتا. سادہ قلم اپنی ملت کو کیا سکتا، اپنی ملت کو کیا اقوام مغرب سے نہ کر، خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی. اقبال کہنا چلیا ایڈا ظلم نہ کر، کتھے مغربی قوما کتھے حضور دی امت. کہندا ٹھیک ہے کھوتے گھوڑے وچ کوئی چیزاں رلدیاں ہوندیاں، پر کھوتیاں نو گھوڑیاں دے، گھوڑیاں نو کھوتیاں دے نہیں قیاس کریدا. فرق رکھنا پیندا کھوتے گھوڑے کہ نہیں رکھنا پیندا. اسنادہ صحیح، ابو داؤد دے حوالے نال، مشکات دے نبی اللہ صلی اللہ وسلم ینادی فی الناس ان من ضیق منزلا او قطع طریقا فلا جہاد له. صحابہ فرماتے ہیں اسا جنگ دے اوتے گئے، کچھ لوگاں نے خیمے اس طرح لائے، لوکاں واسطے تنگی دا سبب بن گیا، جتھے نہیں بھی لوڑ سی اوتھے بھی خیمہ گڑ دتا. فرمایا تے راہ روکیا، آقا نے فرمایا من علم جاؤ، ایک بندے نو فرمایا منادی کر، اعلان کر محمد دی طرف، اعلان کر. جیڑا اعلان پاک محمد نے کرایا سی وہ چشتی منادی بن کے پیا کرتا. میرے آقا نے فرمایا من ضیق منزلا امر منادی ینادی فی الناس، فرمایا جا اعلان کر دے، لوکاں وچ اعلان کر دے من ضیق منزلا او قطع طریقا فلا جہاد لہو. فرمایا جیڑا شخص لوکاں دے گھراں تے رہائش وچ تنگی کرے، یہو جہ کیا مطلب انہاں بیچاریاں واسطے مکان تے رہائش واسطے بین کھلون واسطے تنگی پیدا کرے، اوقات طریقہ یا راہ ڈکے، راہ مارے اوتھے جا کے بہ جاوے، لنگن دا راہ ختم ہو جاوے. حضور نے فرمایا فلا جہاد لہو، او دا کوئی جہاد نہیں. پہلے کم از کم جو کام کرنا ہے لا تقف ما لیس لک کبھی، اللہ فرماتا ہے اس بات پیچھے مت پڑ جس کا تمہیں علم نہیں. کم از کم پہلا بندہ علم تے حاصل کر لے نا، جیڑا کام کرنا ہے نا بھی ہو تے بندہ آکے میں جنت لے چلے نا نا رے پھر کھڑی فرماؤں دا رستہ پاکی نبی دا چھڑ کے چھڑ کے کوئی نہ منزل پگدا، جے لکھ محنت کریے کلر کول نہ یکدا. فداور علمیا شریف جلد 23 صفحہ 724 آلہ حضرت تو پوچھا گیا محفل میلاد ہوتی ہے گلی بند ہو جاتی ہے، گلی بند ہو جاتی ہے محفل میلاد ہوتی ہے، آپ فرماتے ہیں جو تم بتا رہے ہو
یہ تو جائز نہیں، راستے پر تو نماز پڑھنا مکروہ ہے اس وجہ سے کہ لوگوں کو تکلیف ہوگی۔ جنہ دے کول مطالبہ کرنا ہے انہاں تے بوئے تے جا بیٹھے، پاوے مہینہ بیٹھے رہے، ساڈے بوئے تے بہن دا کی ٹوک بانا، توجہ نہیں فرمائی۔ ہاں دسو جرم کسے دا؟ افسوس ہے یار، لا تزر وازر تم نے ذرا اخرا، پھر اوپر سے یہ کہنا کہ ہم تو کسی کا پتہ نہیں ہلاتے، پتا ایتھے پوری خدائی ہلی پی ہوں بچاری گلا مارنی پاگلوں نے، اور پرومن کس کو کہتے ہیں؟ لوگوں کو اتنا پریشان کرنا جی پرومن ہے، پرومن کرنا سے مجدد الفسانی کی اتباع کرو، حق کا کھو ظالم بادشاہ وہ جیل میں ڈال کے جو مرضی کرے، تسی کلے چلے جاؤ، ضرور جتھا لے جانا ہے مجدد کلا ہی گیا ہے، کلے جان کی ضرورت کوئی نہیں، باواں دے آسرے لے کے، یہ ملہ دا کام ہے، فقیر کا یہی کام ہے، وہ آندا ایکو دا آسرا کافی ہے جڑا کون نال ہے، باواں دے آسرے لے کے، یہ ملہ دا کام ہے، فقیر کا یہی کام ہے، وہ آندا ایکو دا آسرا کافی ہے جڑا کون نال ہے۔ توجہ ہے، بس حق جی